हमें कुरान पढ़ना बताए या नमाज़ पढ़ना बताए हमें कुरान पढ़ना बताए या नमाज़ पढ़ना बताए जी ओ सड़दा नबी सोने तो ओ हलाली तारा नहीं जी ओ सड़दा नबी सोने तो ओ हलाली तारा नहीं जेड़ा होबदार मदनी दाए मुदी कबर च अंधारा नहीं मुदी कबर च अंधारा नहीं जेड़ा दुश्मन मोहम्मद दही फिदा उदा छुटकारा नहीं جل دیکھ تو اج بھی عہد اندر جل دیکھ تو اج بھی عہد اندر ایدے عشق دے شونے بھڑک دے پر نصیب جل دیکھ تو اج بھی عہد اندر ایدے عشق دے شونے بھڑک دے پر اونتا اور اٹھاتے اج دوڑی زوکے چھ پروٹھر کھڑک دے پر بے جان جہان دے کو لاشک آ عشق دے تیشت پڑک دے پر انسان تا سفر جت رہ گئے وئی دے عشق چھ دوڑوی پھڑک دے پر محمد محمد مصطفیٰ محمد صلی اللہ محمد مصطفیٰ محمد صلی اللہ اجڑے وساون محمد دا کم ہے تیروں تیرا ہاں محمد دا کم ہے فقط ایک اشارے تے چوڑی دے چل کو حصے نو بڑھاون محمد تکم علی سید دیگر قضا تھی دی نظر ہے تسج کو بلاون محمد تکم ستا رزق دے من زیبے ہے خدا دے ونڈا من ملہاون محمد تکم محشر دے میدان اندر محشر دے میدان اندر آمدنی سی سرکار کھڑے میری دید ہوئے روح انور دے اکشن کے نالک تار کھڑے میرے ایبب دیکھ ملائک آکھے ایک پکڑو ایک گناہگار کھڑے رب پا گیا کھے وئی کو چھوڑ دے وہ میرے مدنی دا حبدار کھڑے محمد محمد مصطفیٰ محمد صلی اللہ محمد مصطفیٰ محمد صلی اللہ آمین آکھو سارے آمین سن پاک محمد لنگھانے
پاک محمد لنگھاوے جد موت دا وقت قریب ہووے میرے ڈھیر گناہن ہر کئی تو کوئی چنگی چھتر کی بووے میں مرا جگ حیران ہووے کوئی ایو جیا رنگ عجیب ہووے پروانا آخری ساہو میں نے پڑا کلمہ یار نصیب ہووے محمد مصطفیٰ محمد صلی اللہ علیہ وسلم درود شریف سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تے جتھا رب بلا رکھتا ہے پڑو صلی اللہ بالقسم جتھا رب اولا آکھتا ہے پڑو صلی اللہ ملک سب سارا قرآن مدنی دشان سارا قرآن مدنی دشان اے بابونی اشارہ نہیں جیڑا حبدار مدنی دہے مودی کبر چاندھارا نہیں مدنی سی سرکار کھڑے ای محشر دے میدان اندر آ مدنی سی سرکار کھڑے میری دید ہوگے روح انور تے میری دید ہوگے روح انور تے اکچھی کے نا دمتار کھڑے میرے اے بکڑے کھملائے کانکھے ایکو پکڑو اے گناہ کار کھڑے رب پاکی آنکھے وئی کو چھوڑ دے وہ میرے مدنی دا حبدار کھڑے محمد محمد مصطفیٰ بڑھ دے ٹھیک نہ تو پانچ جا کریں دے کیڑا بیلے اپنے جس ساؤنڈ نال ہوئی ہے آقا دی محبت اندر انگنت ولی بن گئے محمد صلی اللہ محمد صلی اللہ محمد صلی اللہ محمد صلی اللہ آقا دی محبت اندر انگنت ولی بن گئے ملتی ہوں کو ولایت نہیں
جلد يهلكو بلا يدعيه جيبو مدني بيارا نهيه جدا حقدار مدني دائي خودي قبرج مردارا نهيه عمر عثمان حسین دیا پاک علی حیدر حس کیا شان دس آم بی بی دا جیندا پاک محمد ور حسین محمد مصطفی محمد سیرا Thank you.
مصطفى محمد صلى الله عليه وسلم. بس
وقال لهم انك